حافظوا علی الصلوات نمازاں دی حفاظت کیتی کرو تے اثر دی نماز دی صلاۃ وسطی دی باقی اقوال بھی اس دی زیادہ حفاظت کیتی کرو فذکرونی اب فرمایا میں نو یاد کرو مولا اینا اجر تے فضیلت کیا عطا کرے سے حدیث سے پاک حضور فرمایا ذکر والی محفل کو فرشتے بولے نے تلاش کریں یلتمسونا بولے نے تلاش کریں جس ٹائم انہاں کو فرشتے کو محفل انہاں کو مل ویندی رب دی رحمت والے فرشتے اس محفل دا احاطہ کر گندے جس ٹائم محفل ختم تھی ہے اللہ نے محبوب فرمایا جس ٹائم محفل ختم تھی ہے فرشتے رب دی بارگاہ دے اندر حاضر تھی ویندے اللہ پوچھنا کریں دے حالانکہ حدیث دے اندر ہے حالانکہ اللہ فرشتہ میں کوئی اپنے بندوں دی حالت زیادہ جاننے والا ہے اللہ والی سوال کریں دے دسو وہ کیا بیٹھے کریں دے میرے بندے کیا کریں دے بیٹھے اللہ جان دے اچھا محفل ذکر دی ہے نا کیا رب تو لکی ہوئی ہے رب نو پتہ ہے نا ذکر دی محفل ہے قرآن دی تلاوت ہے نعتاں پڑھیاں گئیاں واضح نصیحت تھی پہ قرآن و حدیث کا ترجمہ تے مفہوم ہے ایک جوڑے نے والدین نے اپنی ایک بچی دے واسطے ان دی یاد دے واسطے ان دے روح نو خوش کرن واسطے اپنی محبتاں کا اظہار کیتا رب جاندا ہے کہ نہیں جاندا لیکن والی رب فرشتوں دے کول پوچھدا دسو ملائکہ کدوں آندے پے حضور فرمایا فرشتے عرض کریں مولا فلاں علاقے دے وچ گیا سے فلاں محلے دے وچ گیا سے فلاں جہاد تے گیا سے تیرے بندے مل کے تے تینوں یاد کریں دے بیٹھے تیرا ذکر بیٹھے کریں دے اللہ اپنے وعدے پورے کریں دے ان اللہ لا یخلف المیعاد رب فرمایا تساں بنداں دے وچ مینوں یاد کرے سو میں فرشتاں دے وچ تانوں یاد کرے سو اسا رب نو بندہ نے بھی یاد کرے دے پہ رب فرشتہ نے بھی سانو یاد کرے سی کہ ملائکہ تساں گواہ بن ونجو کہ میرے بندے زمین دے تے مینوں یاد کرے دے پہ میں عرشاں دے تے لا مکاناں دے تے اپنے من نو یاد پیا کرے یہ اسا بندے ہیں جو رب دا وعدہ بھول گئے ہیں اسا رب دے نال وعدہ کر کے وعدے دی خلاف ورزی کر گئے ہیں اسا رب دی بارگاہ دے اندر اقرار بھی کیتا مولا تیری عبادت واسطے تے سانو پیدا کیتا سا تیری عبادت کرے سو اور اسا اون یار عبادت کر نہ سکدے اسا انسان رب دے حکم دی خلاف ورزی کرے نہیں پر رب دا قرآن فرماتا ہے رب کدی اپنے وعدے دی خلاف ورزی نہیں کر سکدا اس اپنا وعدہ پورا کرنا ہے بندہ جیڑے حال دے وچ رب نو یاد کرے دے رب بندے نو اس حال دے وچ یاد فرمائے فرشتہ نو رب فرماتا ہے اچھا ذکر کیتا نہیں ذکر کرن تو بعد منگدے کیڑی چیز مطالبہ کیڑی چیز ہے سوال کیڑی چیز دا ہے اللہ دے محبوب فرمایا رب انہاں دے کولوں اے سوال ہی کرے دے ملائکہ بندے میرا ذکر تک کریں دے بیٹھے پر اے دسو میرے بندہ مینوں ڈٹھا ہویا ہے کہ کوئی نہیں ڈٹھا ہویا مولا تو ہی بہتر جان دے بندے دنیا دے وچ رہ کے تو تینوں نہیں دیکھ سکدے بندے دنیا دے وچ رب دا دیدار نہیں کر سکدے مولا تینوں ڈٹھا تک کونے نے اللہ فرماتا ہے دیکھو بن ڈٹھے کتنی محبت پے کرے نے بن ڈٹھے کیویں میں کوئی یاد پے کرے نے بغیر ڈٹھے کیویں میرا ذکر پے کرے نے میرا تذکرہ پے کرے نے اللہ فرماتا ہے اے دسو میرے ذکر فکر تو بعد منگدے کیڑی چیز ہے اچھا محفل جو لائی دا کوئی مقصد ہے نا یہ چیز منگسو مولا اس بچی دے درجات بلند کر ان دے والدین کو صبر عطا فرما اسے واسطے محفل سجائی گئی ہے تے انہاں دے دیگر عزیز و اقارب جڑے دنیا تو وصال کر گئے انہاں دی مغفرت فرما یہ چیز ہے مولا اسادہ خاتمہ ایمان دے تے فرما مرن تو بعد سانو جنت وچ اعلی مقام عطا فرما ساری قبر نو جنت دے باغاں چوں باغ بنا بندہ یہی دعا کرے نے اللہ دے محبوب فرمایا رب فرمانے ملائکہ دسو تسی میرے بندے میرے کو کیا منگتے پے مولا یسألونک الجنہ تیرے بندے تیرے کو جنت کا مطالبہ پے کریں مولا گناہ معاف فرما کے جنت عطا فرماوے اللہ دے محبوب فرمایا رب فرشتہ نو فرمایا دسو میرے بندہ جنت ڈٹھی ہے سونیا نہیں ڈٹھی کیونکہ دنیا دے وچ رہ کے بندہ جنت نہیں دیکھدا ہاں او خوش نصیب
جنوں رب نے ریاض الجنہ دکھائیے انہاں دی خوشی دی انتہا کوئی نہیں تے رب دی حقیقی جنت او تے ایک مقام تے مرتبے بھی ہونے اور حج یا عمرہ کرن والا میں دلی طور تے آگا پیا اگر اس نو ریاض الجنت وچ نفل پڑھن دا موقع نہ ملے نا وہ ایویں سمجھے تے میرا حج ہی کوئی نہیں تھیا تے میرا عمرہ ہی کوئی نہیں اودی خواہش یہ ہوندی ہے کہ مینوں کہے طریقے او جس نو رب دے محبوب نے فرما دیتا میرے منبر تے میرے روزے دے درمیان والی جڑی جگہ ہے نا کہ جنت دے باغاں وچ باغ ہے اتنے تک عمرہ کرن والے نو تے نفل پڑھن دا موقع نہ ملے اوے پورا مہینہ بھی لا کے آوے اودے دل دی تڑپ پوری نہیں تھی اور چس نہیں آئی اس راجی کیوں وہ حکومت دے قانون دے مطابق اتھے راج کے نفل پڑھن دا موقع نہیں تے جڑا اتھا نفل پڑھ کے آئے اس آجی کیا پوچھ دے ہو اللہ دل دی تمنا پوری کی تھی ایک دفعہ نہیں 10 دفعہ پڑھ کے آیا کتنا بندہ خوش تھی دے کہ ریاض و جنت میں نفل پڑھ کے دے تے رب دی جنت وہ تو بڑی حسین ہے رب دی جنت دا حسن دیکھنا ہے اللہ دے محبوب دا روزہ دیکھو کیڑا سونا ہے حضور دی مسجد نبی دیکھو کیڑی سونی ہے اللہ دے محبوب فرمایا رب فرماتا ہے جنت دا سوال کریں دے مولا جنت منگدے اچھا جنت ڈٹھی نے مولا جنت ڈٹھی تے کوئی نہیں پر تیری جنت ہوتے یقین بڑا کامل رکھے اگر تیرے محبوب فرما دیتا اماں تے ابے دے قدماں دے تلے جنت ہی لے اوندا احترام بھی کرے تیرے محبوب نے والد نو جنت دا باب اوسط آکھ دیتا درمیانی تے مین دروازہ آکھ دیتا اس ابے دی تعظیم ہی کرے تیرے محبوب کی شریعت نے الجنت تحت اقدام الامہات حکم فرما دیتا اماں دی تعظیم بھی کریں تیرے محبوب کی شریعت نے آکھ دیتا جیڑا یتیمہ دی کفالت کرنے والا ہو سی یا اپنی بچیاں دی کفالت کرنے والا ہو سی یا اپنی ہمشیرہ تے بھیڑی دی کفالت کرنے والا ہو سی کل قیامت دی اوتے میں جنت چیویں ہو سی حضور نے انگلی دا اشارہ کر کے سمجھایا فرمایا جی میں انگلی دا اشارہ فرمایا اوتے میں جیویں اے دو ایک ہاتھ دے وچ ہے نا اوتے میں ایویں جنت وچ اکٹھے ہو سی سونیا جنت دے تو اتنے مشتاق ہیں جنت دی تو اتنی طرف رکھے ہیں پر حال ڈٹھی کوئی نہیں بن ڈٹھے ترلے کریں دن مولا دوزخ تو بچاویں تے جنت عطا فرما حضور فرمائے لو اندازہ کر میری جنت کو دیکھ کے ول انہ دی تڑپ کتنی ہویا فرمایا اشد لہا تحریس بہت زیادہ حریص تے لالچی ہو ونجے تھا بہت زیادہ انہاں دے دل دے اندر تڑپ آیا جنت دی بڑی رغبت تے میلان آیا پر ہونی نہ دی تڑپ کوئی کام تک کوئی نہیں ڈٹھی کونی نے بن ڈٹھے یقین ترکھی کھڑن کے رب دی جنت دی رب فرمایا اے دسو جنت منگدے ہیں ذکر فکر کیتا نہیں اور کیڑی چیز منگدے ہیں فرمایا یتعوذون من عذاب النار مولا دوزخ دے عذاب کو پناہ کرے یہ ہے کہ نہیں ہر بندہ یہ دعا منگ دے کہ نہیں منگدا مولا دوزخ تو بچاویں کوئی بندہ جان بوجھ کے دعا نہیں منگدا اللہ مینوں دوزخ دے کوئی دعا منگ دے کوئی کملے تو کملا بندہ اسی وہی دعا نہ منگ سی کہ مولا مینوں دوزخ دے نہیں مولا جنت جنت جی طلب تے فرمایا دوزخ پناہ منگ دے یتعوذون تیرے کولو تیرے اس دوزخ دے متعلق تیری پناہ دے وچ آونا چاہنے مولا دوزخ کو بچا حضور فرمائے اے دسو میری دوزخ کو ڈٹھا ہی نہیں مولا دوزخ دی آگ کو تا نہیں ڈٹھا پر دنیا دی آگ کو تا ڈٹھا نہیں تے دنیا دی آگ تو بندہ بچدا ہے کہ نہیں بچدا بچدا ہے کہ نہیں بچدا جان بوجھ کے لکڑی والی جہاں تے کوئی ہاتھ دے دے سیالہ کال ہے اتنی ہاتھ کھڑے نہ تے کوئی بھا دے وچ ہاتھ سٹے دے نہ کیوں ہاتھ پیسوں تے سڑ وے دنیا دی اگ دے نیڑے نہ لینے دنیا دی اگ دے کول بندہ بچ دے پناہ منگ دے کہ مولا سڑن دے تے بڈھن دے عذاب دے کول محفوظ رکھیں حضور فرمایا رب فرماتا ہے میری دوزخ کو ڈٹھا ننے بن ڈٹھے اتنا خوف کریں دے اتنے ڈرتے لو اندازہ جو دوزخ دا نظارہ کر گنے نہ
دوزخ تو دیکھ گنے نا دوزخ تو ایک عذاب دی جھلک کے دیکھ گنے نا بل کیا ہو گیا حضور فرمایا رب دی بارگاہ دے اندر فرشتے عرض کرے سن مولا اگر دیکھ گنے نا اس تو بھی زیادہ خوف کرنا اشد لہا تخویفا بل انہاں دے خوف کرن دی تے ڈرن دی کیفیت اس تو بھی زیادہ ہو گئی مکاؤں چا اللہ دے محبوب فرمایا فرشتوں دے کول رب بحث و باسا سوال و جواب کر گئی سی فرشتے دسانے سے مولا ذکر بیٹھے کریں دے ہم جنت دا سوال بیٹھے کریں دے ہم دوزخ دے کول پناہ بیٹھے ہم دے ہن دعا وی کیا کرے سو حضور فرمایا تساں اس گل تے گواہ بنو حضور فرمایا تساں گواہ بنو رب فرماسی فرشتاں نو تساں گواہ بنو مولا کیڑی گل تے گواہ بنو رب فرمایا میں انہاں دے گناہاں نو معاف فرما دتا غفرت لهم میں انہاں دی مغفرت فرما دیتی میں انہاں دے گناہ معاف فرما دیتے اللہ دے محبوب فرمایا یقول قائل کوئی آکھن والا فرشتہ اعتراض کرے سی گل کرے سی سوال کرے سی مولا او فلاں بندہ جڑا آیا ہے نا جا فلان لحاجت فلاں بندہ جڑا آیا ہے نا او تا اپنی کہیں ضرورت واسطے آیا او تا اس محفل دے وچ اپنے بے کم واسطے آیا ہے دعوت بھی کون آئی اس نو محفل دا پتہ بھی کون آئی وہ تا اپنے کہ دنیاوی کام واسطے آگے آئی اسا کا چلو ذکر دی محفل لگی پئیے چاند لمحے ذکر دی محفل چ بہ کے اس بندے دا انتظار کر کے نہ او بندہ جس ٹائم محفل چ اٹھی سی میں سڑ کے او دے کولوں دکان تے ون کے سودا گن گنسا حکیم بیٹھے اس نو ہاتھ نکا کے دوائی گن گنسا چلو جتنے تے محفل لگی پئی ہے اتھاں ہی باونے ایتھاں ہی بہ کے دو چار گلاں سن کے سادہ ترجمہ حضور فرمایا رب دی بارگاہ دے اندر فرشتہ سوال کرے سی عرض کرے سی مولا ایک بندہ تک اپنے کم واسطے آیا ہے اللہ دے محبوب فرمایا ملائکہ اس محفل وچ باون والا لا یشکا جلیسہم انہاں دے نال باون والا بدبخت نہیں جیڑی نیت نال بھی آ کے بہ گئے میں اون دے گناہ معاف سبحان اللہ برکت کس دی ہے اللہ دے ذکر دی کہ میں نے ذکر دی محفل دے وچ آ کے ذکر نہیں کیتا میں نو یاد نہیں کیتا اس نیت ارادے دے نال آیا بھی کوئی نہیں آیا ہی نہیں کہ بے نیت ارادے دے نال ہے پر چنگی محفل سمجھ کے بہ گیا میں اس دے باون دی برکت دے نال اس نو بھی معاف فرما تا رب دے قرآن دا اگلا جملہ کیا ارشاد فرماندا ہے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون بندیا میری نعمتاں دا شکر کیتا کر میں نعمت دیواں نا جی میں استاد سے پادے پیر نا اولاد رب دی نعمت ہے مال رب دی نعمت ہے جوانی رب دی نعمت ہے انہاں نعمتاں دی قدر کر ہاں سانو رب مال تا دیندا ہے لگا ونجے رب آپ گھننے چاہ دا آدھے ہیں اللہ دا مال ہے کہ اللہ گھندا ہے چاہ اساں کدیں روح نال نہیں دیتا ایویں تھیندے کہ نہیں تھیندا اے پچھلے 2-3 سال جڑی بیماری لگی رہی ہے چوٹی دے جانور موئن کے نہیں موئے کیا دیا سے اللہ دا مال ہے تے اللہ گھدی ویندے دتا نسے رب گھدا ہے اساں نہیں دیتا ہن تک کتھاں ہی سن گنو بے کئی بندے نے رب دی رضا دے واسطے اپنے مال دے وچوں چھوٹی دا جانور ذبح کیتے چھوٹی دی گائیں مویاں 8-8 تے 9 مہینہ دی گبھڑا گائیاں مویاں بہت عہدہ تے عالی شان جوکر ہوئے پر اساں اپنے روح نال تک کوئی نہیں دتے نا لگے گئے تے کیا دیا سے اللہ دا مال ہے تے اللہ کھین گے اے نہ سیا دے مولا دتا ہیا تے اسیں تے کو دے دے پے انج اساں نہ کرے دے کہ مولا تے کو اساں وی دے دے پے نہ اللہ گھنے تا گھن سکدے پر اساں اپنے روح نال نہ دے دے ول گھننا نو چاہے تا پوری دنیا تو حساب گھن سکدے
صرف بکھر وچ بیماری نہیں آئی، پوری دنیا دے وچ بیماری آئی ہے۔ اور تساں میں نالوں زیادہ اس دے معاملے دے اندر خبر رکھے دے، کیونکہ تساں کوئی خبراں شبراں سن دے ہو سو، میں ٹی وی شی وی موبائل شوبائل ہے لیکن خبراں کائیں نہیں ہوندیاں، میرے گھر ٹی وی ریڈیو بالکل کائیں نہیں، جداں دا میں تے سمجھنا سارے گھر تک کائیں نہیں، ذرائع ابلاغ دا کوئی طریقہ کائیں نہیں، سن دے ہاسے بھی فلاں دی گاں 8 مہینہ دی گبن آئی تے بڑی قیمتی ہے جی، بڑی سرے دی ہے جی لگی گئی ہے، وہ فلاں دی لگی گئی ہے، فلاں دی لگی گئی ہے، پر انج نیسے سنا انہاں دے حالاں دے وچ بھی انج نیسے سنا کہ کہندی سکھی سیتی آئی اس اللہ دے راہ تے ذبح کر کے تقسیم کر چھوڑا۔ نہیں، اللہ یہ نعمتاں دیندا ہے نا، رب فرماتا ہے وشکرو، میری نعمتاں دا شکر ادا کیتا کرو، ولا تکفرون، نعمتاں کھا کے نعمتاں دا انکار نہ کیتا کرو۔ نعمت دا انکار کیڑا ہے؟ اللہ جوانی دیتی ہے اپنی عبادت واسطے، حضور فرمایا حدیث پاک دا مفہوم ہے، اللہ دے محبوب فرمایا سبعۃ یذلھم اللہ، اللہ رب العالمین 7 بندوں نو قیامت دی اپنی خصوصی رحمت دی چھاں تے سایہ تے جگہ عطا کرے سی، کیڑی رہاڑ یوم لا ذل الا ذلہ، اس رہاڑ رب دی عطا کردہ چھاں تو علاوہ کوئی چھاں کوئی نہ ہو سی، اللہ اس گرمی دے رہاڑ کو 7 بندوں نو چھاں عطا کرے سی، انہاں دے وچ بابا جی ایک او بندہ بھی ہیا شاب نشأ فی عبادت اللہ، جڑا جوان اپنی جوانی اللہ دی عبادت وچ گزار دے۔ آج اساں کیا کرے دے ہیں؟ جوانی مزدوری، جوانی نوکری، جوانی نوکری بھی کونی، مزدوری بھی کونی، کوئی کام بیا نہ لبھے، گیم تک ہی رہی نہیں گئی، جوانی اساں اتھاں گزار چھوڑی، اس ٹائم جوانی دا مرحلہ ختم، اسانو اپنی دنیاوی ڈیوٹی یاد ہوندی ہے کہ سویرے 8 تو گھن کے 4 تائیں 8 گھنٹے اساں ڈیوٹی ریونی ہے، پر اے اسانو یاد نہیں ہوندا اساں سویرے دی نماز بھی پڑھنی ہے، اے اسانو یاد نہیں ہوندا اساں ظہر دی نماز بھی پڑھنی ہے، اے اسانو یاد نہیں ہوندا کہ اساں عصر دی نماز بھی پڑھنی ہے، اے یاد نہیں ہوندا اساں نمازاں دی نماز بھی پڑھنی ہے، اے یاد نہیں ہوندا اساں عشاء دی نماز بھی پڑھنی ہے، اسانو نمازاں یاد نہیں ہوندیاں، رب دی ڈیوٹی اسانو یاد نہیں ہوندی، یہاں تا رب دی نعمت دا انکار ہے کہ رب جوانی دیتی، رب زندگی دیتی، پر اسا اس جوانی تے زندگی دی قدر نہیں کی، اسا رب دی نعمت نو ٹھکرا دیتا، اسا رب دی نعمت دا انکار کر دیتا، مولا تے جوانی دیتی اپنی عبادت واسطے، کیا کرنا عبادت کر کے؟ ایک کھڑوتے ہیں گیم کھیل دے، ایک کھڑوتے ہیں اسا مزدوری کریں دے، ایک کھڑوتے ہیں اسا اپنی نوکریاں کریں دے، نمازاں دا ہوش نہیں، پر ہاں مزدور دوران مزدوری نماز بھی پڑھے ڈبل ثواب کمائے سی۔ القاسم و حبیب اللہ حلال دی روزی کماون والا تو رب دا دوست ہوندے، پر روزی حلال تا تھی سی نا جو رب دا آکھا بھی منے سوتا، روزی کماندے نماز چھوڑ دیو کنو حلال روزی بنسی، نوکری کریں دے ڈیوٹی پوری کریں دے رب دی ڈیوٹی اساں چھوڑ دیو، رب دا حکم چھوڑ دیو، کنو آون والی تنخواہ ساری حلال تھی سی، پر اگر اساں رب دی ڈیوٹی بھی پوری ادا کرو، اپنی دنیاوی ڈیوٹی بھی پوری ادا کرو، رب اعزاز تے مقام عطا کرے سی، القاسم حبیب اللہ حلال دی روزی کماون والا تو تے رب دا دوست ہے، فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ دا قرآن صبر دا درس بھی دے دے اور اللہ دا قرآن رب نو یاد کرنے دا درس بھی دے دے، اور رب دی یاد تو بعد رب جڑا اس کو مقام اعزاز تے مرتبہ عطا فرمائے، اللہ دے قرآن نے وہ ڈگری بھی عطا فرما دی تھی کہ بندیا اور تینوں کیا چیز چاہیے تو رب نو یاد کرے سے رب تے انہی نعمتاں کھا کے ان دا شکر ادا کریں، ولا تکفرون کریں اس دی نعمت دا کفران تے انکار نہ کریں۔ دعا کرے سو اللہ رب العالمین بھائی اکرم دی اس بچی دے درجے بلند کرے، اللہ رب العالمین جمیل واحقین کو والدین کو عزیز و اقارب کو اللہ سارا نو صبر دی
توفیق عطا فرماوے، اللہ والدین دے واسطے اور بلو سارا دے واسطے شفیع بناوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔